حدیث ہے بڑی کمال دی حدیث ہے، اللہ دی قسم حدیث سنن تو بعد ایمان تازہ ہو جائے گا۔ اس روایت اس حدیث دے راوی سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ، آپ نے فرمایا من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ۔ آپ نے فرمایا اس روح زمین دے اوپر جڑا بندہ رب دا کر خلوص نیت دے نال تعمیر کردا ہے، اینو آباد کردا ہے، ایدے نال محبت کردا ہے، ایدے نال پیار کردا ہے، فرمایا اس بندے دا گھر اپنی جنت دے اندر میں رب تیار کر دیواں گا۔ محبوب جی کوئی بندہ غریب بھی ہو سکتا ہے، اگر مسجد پوری تیار نہ کر سکے پھر اودا کی بنے گا؟ میرے محبوب نے اپنے ایسے امتیاں نو تنہا نہیں چھوڑیا، میرے پیغمبر نے فرمایا ہاں ہاں میرے صحابہ صغیرا او کبیرا، بڑی مسجد وسیع مسجد تیار کر دے یا چھوٹی مسجد؟ محبوب جی کتنی چھوٹی؟ فرمایا ایک مصلی جتنی، ایک مسلے دے پیسے کسے مسجد دے حصے اندر پا دے، ایک مسلے دی جگہ دے پیسے منتی کر کے او دے حق دے اندر مسجد دے اندر جمع کروا دے۔ محبوب جی اگر اتنی بھی گنجائش نہ ہوئے، آپ نے فرمایا ہاں میرے صحابہ وہ بندہ اگر چاہتا ہے میرا گھر رب دی جنت دے اندر بن جائے، وہ انسان انج کرے ایک فاختہ پرندہ ہے، ایک فاختہ پرندے دے گھر جتنا رب دا گھر زمین تے بنا دے، اللہ اس بندے دا گھر بھی اپنی جنت اندر تعمیر فرما دیں گے۔ محبوب جی اس گھر اندر تے نمازی کوئی نہیں آئے گا، کوئی سجدہ نہیں کر سکے گا۔ فاختہ کنوں آندے نے جنہوں اپنی زبان اندر کگی آنے یا پھر ایک دوسری روایت دے مطابق جڑے لمبیاں لمبیاں لتاں والے فصلاں دے اندر جس وقت فصلاں دی وائی کیتی جائے فصل نو بیجنا ہوئے اس وقت لمبیاں لمبیاں لتاں والے آ جاندے نے، انہوں کہندے نے بنگلا یا ٹٹیولے، اے دو تین قسم دے جانور ہیں۔ فرمایا جتنا انہاں دا گھر ہوندا ہے اتنا تیار کر دے۔ ہن محدثین اس روایت دی تفسیر کے انداز نہ کیتی ہے، آپ نے فرمایا کوئی انسان ایک اٹ رکھ کے ویکھے تے او گھر ایک اٹ دے برابر ہوندا ہے۔ جڑا بندہ ایک اٹ بھی رب دے گھر اندر لگا دے، ایک اٹ دے پیسے ادا کر دے خلوص نیت دے نال، اللہ او دا گھر بھی رب دی جنت اندر بنا دیندے نے۔ ایدہ مطلب اے نہیں کہ بندہ کروڑاں دا مالک ہے تے لیکن ایک اٹ لا رہا ہے، اے او دے واسطے وچ دے کول ہے نہیں، تھوڑا ہے۔ ہن میں سوال کرنا چاہنا کیا اساں ایک اٹ جوگے بھی نہیں؟ بھائی رمضان ایک اٹ دے پیسے ادا کر سکنے کہ نہیں؟ ہاں کر سکتے، ہر بندہ کر سکتا ہے۔ کم از کم ایک اٹ دے پیسے ضرور ادا کرو، اپنے نام دیاں اٹا مساجد دے اندر بھیج دیو، اتنے پیسے بھیج دیو، سیمنٹ سریا بھیج دیو، اس واسطے اس لالچ اندر تاکہ رب دی جنت دے اندر میرا گھر تیار ہو جائے۔